ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، تے کوئی کھا کھا کے مغرور، ایک گل نو ایک گل نو یاد تو رکھ محمدی، ہر ایک نے مرنا ضرور، اور ناتا نال حضور دے جوڑ اپنا، اور ناتا نال حضور دے جوڑ اپنا، جیڑا کسے بھی قیمت تے ٹوٹ دا نہیں، اور دل دی کیاری وچ توحید دا لا بوٹا، او جنوں قبر دے وچ کوئی پٹ دا نہیں، اور جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹ دا نہیں، پاویں کلی دا روے نہ ککھ یارو، ساتھوں در کریم دا چھوٹ دا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شان دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین، امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم، شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تساں دے دلان دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطہ۔ عزیزان محترم سامعین کرام اور سامعات، قرآن دے دیوانیوں، اسلام دے پروانیوں، بزرگوں، نوجوانوں اور پھول دل ننے منے بچوں اور اسلامی ماں بہنوں اور خواتین اسلام، اللہ تعالیٰ کو لو پہلے دعا کریے کہ جس رب نے سانوں اپنے گھر اندر آن دی توفیق بخشی ہے، اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات ذی القدر، انسان نو مالک کائنات نے اختیار دیتا ہے کہ جویں دی چاہے زندگی بسر کر سکتا ہے، جویں دا چاہے سوٹ پا سکتا ہے، جویں دی چاہے جتی خرید سکتا ہے، جویں دا چاہے وہ کھانا کھا سکتا ہے، کوئی سستا سوٹ پہن لے، کوئی مہنگا پہن لے، کوئی گھر دی روٹی کھا لے تو یا کوئی مہنگے ترین 5 سٹار تو روٹی کھا سکتا ہے۔ انسان نو اختیار ہے، اپنی زندگی نو خوشگوار بنان واسطے اختیار ملے ہے، حتیٰ کہ انسان اپنے آپ نو بڑا کمال درجے دا بنا کے رکھ دے، اپنے تے مٹی دا ذرہ بھی پین دیندہ نہیں، اپنے کپڑے میلے ہونے برداشت کردہ نہیں، سوٹ گندہ ہو جائے فوراً بدل دے، اور جسم پرا گندہ ہو جائے تو نہان دے، اپنے آپ نو صاف ستھرا رکھن دی کوشش کر دے۔ ایتھو تک بس نہیں،
پیٹ اندر درد ہے، سار اندر درد ہے تو فوراً ڈاکٹر دی طرف رجوع کیتا جاندہ ہے، اپنے بیماری دا علاج لبیا جاندہ ہے۔ انسان نہ اپنے آپ نو گندہ رہن دیندہ ہے نہ بیمار رہن دیندہ ہے، اینو اختیار ہے، اے اپنی صحت دا آپ خیال رکھ داوے تے رکھ سکتا ہے۔ اللہ نے ہاتھ عطا کیتے نے، اللہ نے زبان عطا کیتی ہے، دولت عطا کیتی ہے، اچھا لباس عطا کیتا ہے، اچھا کھانا عطا کیتا ہے، سب کچھ کر سکنے ہیں اپنی مرضی دے نال، جو چاہے خرید سکنے ہیں دنیا دے اندر۔ اے سب کچھ اگر کر سکنے ہیں تو صرف دنیا دے اندر اپنی مرضی۔ حضرت ذی القدر ایک مرحلہ بڑا کٹھن مرحلہ ہے جنہوں قبر دا مرحلہ کیا جاندہ ہے، او دے اندر انسان دا لباس بھی گندہ ہوئے گا، پرا گندہ بھی ہوئے گا، مٹی پان والے بھی اپنے ہونگے، تے چاڑ بھی نہیں سکے گا، تو بھی نہیں سکے گا، درد بھی کتے نہ کتے ہوئے گی، لیکن اوتھے پھر اے دوائی بھی نہیں خرید سکے گا، کچھ نہیں خرید سکے گا، مٹی دبائے گی لیکن انہوں ہٹا نہیں سکے گا۔ یہ سارے اختیار دنیا تے سن، سارے اختیار قبر اندر اختیار ہونا، قبر اندر کدہ اختیار چلے گا؟ میرے مالک سونے پروردگار دا۔ کوئی ایسا کام کر جائے کہ قبر دے اندر پریشانی آن لگے، ساڑھے ہاتھ پاویں بجے ہون، ساڑھی پریشانی رب ہون جی دور فرما دے، کفن تے مٹی پیندیے پوے لیکن کائنات دا رب نو خوشبودار بنا دے، مٹی دباندیے دبائے، جسم درد کردہ کرے لیکن کائنات دا رب روحانگی عطا فرما دے۔ آئیے توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میری اور تسان دے پیر و مرشد جناب محمد چپ کر کے نہیں بینا، درود محبت نل پیار نل ذوق نل پڑھنے تو آڈا پتہ لگ جائے گا، تسی جاگ دے بیٹھے ہو، سونے حبیب دا نام آندے تے درود محبت نل پڑھ دے ہو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نُحْيِي الْمَوْتَى وَنَكْتُبُ مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ۔ اللہ پاک نے فرمایا اللہ اکبر، اللہ پارا 22واں سورہ یاسین دا آغاز ہے۔ اللہ فرماندے نے بے شک اللہ اکبر، اللہ موت توانو پکڑ لوے گی، توانو جناب تواڈی زندگی نو ختم کیتا جائے گا، دنیاوی زندگی چو رخصت ہونا پوے گا، پتہ لگ جائے گا جنہیں جنہیں جو اگے اعمال پیش کیتے نے ناؤ او دا بھی پتہ لگ جائے گا، جنہیں اپنے پیچھے کوئی عمل کوئی چھڑ کے آیا او دا بھی پتہ لگ جائے گا، جنہیں اگے عمل پیجے جڑا پیچھے چھڑ کے آیا حضرات دی وقارے، جڑا دنیا دے اندر کوئی ایسی نیکی کر گیا ہو، ایسا عمل کر گیا ہو، ایسا صدقہ جاریہ بنا گیا ہو، قبر اندر ہاتھ نہیں کھل دے، قبر اندر جناب اختیار نہیں پیا چل دا، لیکن ہو دے عملوں نو بچا لیں دینے، ہو دیاں نیکیاں نو بچا لیں دیاں نے ناؤ۔ آئیے غور کرنا دراؤ، میری اور تسان دے پیرو مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذی وقار غور کر دیا جانا حدیث پاک اندر آمدہ ہے میرے پاک پیغمبر دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مرویے بیان کر دینے نبی پاک نے فرمایا تین ایسے عمل نے جڑے بندے دے قبر اندر کام مان گے قبر دے اندر او دے واسطے صدقہ جاریہ بن جان گے۔ حدیث مبارکہ تے غور کر دے جانا ذرا حضرات ذی وقارے فرمایا پہلا عمل کیڑا عمل نا میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ اکبر اللہ دنیا دے اندر صدقہ دیندائے صدقہ جاریہ بندے نے کوئی جناب نہر بنوا گیا کوئی نلکا لگوا گیا کوئی مسجد دا پنکھا لگوا گیا کسے غریب دا گھر تعمیر کروا دیتا کسے غریب دی چھت پوا دیتی کسے یتیم نو گھر بنا کر کے دے دیتا کسے ماڑے بندے دے کام آ گیا وہ جنی دیر تک وہ دا گھر روے گا مسجد دا پنکھا روے گا جنی دیر تک نلکا روے گا جدے تو لوگ پانی حاصل کر دینے فرمایا قبر اندر بیچارہ کچھ نہیں کر سکے گا لیکن دا صدقہ جاریہ دے واسطے قبر اندر ضرور کم آئے گا۔ دوسرے نمبر تے فرمایا میرے آقا فرماندے نے علم کم آئے گا قبر دے اندر علم کم آئے گا کسے نو قرآن دی تعلیم دے گیا کسے نو چنگا کم سکھا گیا کسے دا فائدہ دنیا تے کر گیا کوئی کتاب لکھ گیا دنیا دے اندر کوئی جناب کسے نو حدیث دا سبق پڑھا دیتا کسے نو دنیا آخرت دی تعلیم پڑھا دیتی جدی وجہ کر کیوں دے بچے جناب نسلہ سور گئیاں قبر اندر کم آئے گا۔ تیسرے نمبر تے فرمایا میرے آقا فرماندے نے کائنات دے لوگو تیسرا کیڑا کام میں فرمایا تیسرا کام تو اڈی نیک اولاد قبر اندر ضرور کم آئے گی اپنے بچیاں نو قرآن پڑھاؤ گے تو اڈے واسطے کم مان گے۔ حدیث مبارکہ تے غور کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جنت دے اندر ایک بندے دا درجہ ود جائے گا وہ بندہ رب دے کولو سوال کرے گا کائنات دے ربا میرے عملان دے مطابق منو جنت مل گئی ہن اچانک میرا درجہ ود گیا وے ایک ہی میں ہویا اللہ اکبر اللہ آسمانہ تو آواز آئے گی عرش دا رب بولے گا اے میرے بندے یاد کر دنیا دی اندر تو اپنے بچے نو حافظ بنایا اپنے بچے نو قاری بنایا اپنے بچے نو قرآن دی تعلیم دے کر کے آیا اپنے بچے نو نماز دی تلقین کر کے آیا اپنے بچے نو نماز دا کہہ کر کے آیا آج تو جنت دی اندر بھی آگیا ہے تیرا بچہ پیچھے قرآن پڑھ دا پہ آئے تیرے درجے نو بلند کر دیتا گیا ہے تیرے درجات نو بلند کر دیتا گیا ہے۔ حضرات ذی وقارے کہن دا مطلب ہے بنا دنیا دے اندر بندہ اپنی مرضی نہ جی سکتا ہے پر آخرت اندر مرضی میرے پروردگار دی چلے گی اسی جنہ چاہیے کوئی سر درد دی دوائی لے لئیے کوئی تکلیف ہو رہی ہے تے دوائی لے لئیے نہ انج نہیں ہو سکتا اوتھے عمل کا مانگے اللہ فرمان دینے من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا فرمایا مرد ہوئے یا عورت ہوئے نیکی کرنے والے ہونے چاہیے دینے مومن ہونے چاہیے دینے ایمانی والے ہونے چاہیے دینے ایک اور مقام تے فرمایا جڑے ایمان والے کھمدے نے نا مومن نیکیاں کرنے والے قد افلح المؤمنون
فرمایا کامیاب اگر کوئی ہے تو مومن ہی ہو سکتا ہے، اور کوئی بندہ کامیاب نہیں ہو سکتا۔ اور جنہ مرضی کافرانو چنگا کہہ لو، بڑی بڑی مشینری کافران دے کول آ گئی، بڑا بڑا جدید ترین جناب ٹیکنالوجی کافر، یہودی بڑا اگے لنگ گئے، عیسائی بڑا اگے لنگ گئے، مسلمانہ کول ککھ کنڈا نہیں۔ ہاں ہاں عیسائیاں دے کول پوری دنیا دیاں بڑیاں مشینہ نے، ہاں ہاں یہودیاں دے کول بڑے بڑے پروجیکٹ نے، یہودیاں دے کول بڑے بڑے کاروبار نے، کوئی چند دی سطح تے جا رہا ہے، کوئی کامیابی حاصل کر رہی ہے۔ ہاں ہاں مسلمانوں نغمے گاؤ یہود و نصارہ دے، یہودیاں دے، عیسائیاں دے، لیکن ایک بات یاد رکھنا، انہاں کل مشینہ نے، پروجیکٹ نے، انہاں دے کل ٹیکنالوجیاں نے، انہاں کل جدید ترین مشینریاں نے، سب کچھ دنیا دا ہو سکتا ہے۔ اگر انہاں دے کل نہیں ہے تے رب دا قرآن نہیں ہے، اے قرآن رب نے عطا کی تے مومنہ نو عطا فرمایا ہے۔ یہ بڑا کچھ ہوئے گا انہاں کل، جنت جا سکن گے۔ اللہ اکبر اللہ۔ دنیا چ کوئی جرم کرے، مجرم پھڑیا جائے، پولیس والے چھڑ دینے انہوں، اور مجرم آیا، جہنم بھی مجرمہ دے بارے آکے گی ربا جنہیں مجرم نے سارے میرے کول پیش کیتے جان، پھر پیش کیتے جان گے ہر او بندہ مجرم ہوئے گا جنہیں قرآن دا انکار کیتا ہوئے گا۔ تے قرآن والے کامیاب نے، بولو کون کامیاب نے؟ آئیے ذرا توجہ کرنا، ایک گلہ کنے سانو ایک قرآن جدے سینے تے اتریا، سبحان اللہ، میرے پیغمبر دا نام زبان تے آئے تے درودان دی چھل بھی آ جانی چاہی دیئے۔ میں تواڈے ذوق نو ودان واسطے اللہ کو اکبر اللہ، توجہ کرنا ذرا، ایمان وداون لئی ایک نعت سنا دے ماں، یہ ہے ارادہ تے سنائیے ورنہ نہیں۔ ایمان وداون لئی ایک نعت سنا دے ماں، او میرے پیر محمد نے گل مک دی مکا دے ماں، او میرے پیر محمد نے گل مک دی مکا دے ماں، آقا دے قدماں تو ہر جان لٹا دے ماں، ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوول، ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوول، آقا دیاں قدماں تو ہر جان لٹا دے ماں، آقا دیاں قدماں تو ہر جان لٹا دے ماں، او میرے ساڈے پیر محمد نے گل مک دی مکا دے ماں۔ میں قربان جاواں، توجہ کر دیاں جانا، غور کرنا خضراتے دی بکارے، جدو بندہ قبر اندر چلا جائے گا نا، قبر دے اندر دیاں نیکیاں کام مان گیاں، اللہ اکبر اللہ، او دی دولت قبر اندر کام نہیں آنی، صدقہ جاریہ جڑے عمل بنن گے نا، او دی جناب بینک بیلنس قبر اندر کام نہیں آئے گا، او ویر او دا کوئی بھی قبر اندر ایسا جناب دولت بینک بیلنس اور کوٹھیاں بنگلے او دی قبر اندر کام نہیں آنگے۔ قبر دے اندر کی کم آئے گا، قبر دے اندر نیک اولاد کم آئے گی، قبر دے اندر اللہ دا ذکر کم آئے گا۔ میرے آقا فرماندے نے قبر اندر میت پئی ہوئے گی، ان کر کے عذاب دے قریب آن لگے گا نا، ایک خوبصورت شکل سامنے آ جائے گی، خوبصورت شکل سامنے آ جائے گی جڑی عذاب نو روک دوے گی۔ او ویر جی میں کسے دا برا نہیں چاہندا، میں تواڈی اصلاح واسطے آیا، میں چاہنا میری بھی اصلاح ہو جائے، تہاڈی بھی اصلاح ہو جائے۔ دن رات اسی اللہ تو غافل ہو چکے ہیں، دن رات اسی ذکر تو غافل ہو چکے ہیں، کاروبار اندر اس قبر
अंदर खुप गए हैं कि सानू रब दा जिक्र भी याद कोई नहीं, जिदे बारे रब ने फरमाया फज़कुरूनी अज़कुरकुम वश्कुरूली वला तकफुरून। अल्लाह पाक ने फरमाया ओ मेरे बंदे तू मेरा जिक्र कर मैं तेरा जिक्र करांगा, ओ मिन्नू याद कर मैं तेनू याद करांगा। आए गए साडी हसीयत की है, असी की चीज़ असी रब नू याद करांगे ते अर्शां दा रब सानू याद करेगा। ओ मालिक कायनात सानू साडा जिक्र आसमान ते फरमानगे। एक खूबसूरत शक्ल आएगी कब्र दे अंदर, अल्लाहु अकबर। अल्लाह पूछा जाएगा ये केड़ी चीज है, अल्लाहु अकबर। अल्लाह बोल करके सूरत आखेगी मैं रब दा कुरान, मैं रब दा कुरान। ओ वीर जी मैं रब दा कुरान, मैं सूरह मुल्क का 29वें पारे दी अल्लाह फरमांदे ने तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्ली शैइन कदीर। मैं रब दा कुरान, मैं ओही सूरह मुल्क जिन्नू रात नू सोन लगिया तू बार बार पढ़िया करदा सैं। अज तेरे हाथ बे इख्तियार ने, लेकिन रब ने मैनू तेरे वास्ते सहारा बना के भेजिया है। अज तू कुछ कर नहीं सकदा, उठ नहीं सकदा, फरिश्तियां नू मोड़ नहीं सकदा, लेकिन रब ने मैनू तेरी सिक्योरिटी वास्ते भेजिया है। जा दुनिया ते तू मेरी तिलावत करदा रहे, अज मेरी वजह करके कब्र दे अजाब तो तेनू महफूज कर लिया गया। ते फिर कुरान पढ़ना चाहिए वे कि नहीं पढ़ना चाहिए? अपने बच्चों को कुरान की तालीम दिलवानी चाहिए कि नहीं? वो जी मेरे 7 पुत्र ने, मैं एक पुत्र नू हाफिज बनाना है ते बाकियां नू मैं कैनेडा भेज देना, उत्थे जाणगे कोई कमाई कमुई करनगे, इनू हाफिज बनाने ये सानू बख्शवा लेगा ते बाकी घर बह के रोटी पानी जिहड़ी खानी है वो कित्थों आएगी? हज़रात दिल कदर जाओ पूरे पाकिस्तान की पूरी दुनिया का चक्कर लगा के आ जाओ। मैं रब्बे काबा दी कसम उठा के कहना, मैं मिंबरे रसूल ते खड़ा रब दे घर दे अंदर बावजू हो करके खड़ा वां। जिड्डा सोना रब दे कारी खांदे ने दुनियादार खा ही नहीं सकदा। जिड्डा सोना कारी ते हाफिज पांदे ने कोई नहीं जे पांदा ते ना कोई खांदा जे। वो जेड़े रब दे कुरान दी कदर करते ने परवरदिगार उन्हां दी भी कदर फरमांदे ने। अल्लाह अकबर। आइए जरा ते जेड़ा कदर करदा है ओनू की एजाज मिलदा दुनिया ते? मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका दा नाम आवे दरूद मुहब्बत नल प्यार नल तुसा पढ़ना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं कुर्बान जावा मेरे आका फरमांदे ने कायनात दे लोगो खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमहु। कुरान बेहतरीन तालीम है जड़ा आप पढ़ने वाला दूसरियां नू पढ़ाने वाला। अल्लाह दियां नजरां दे अंदर एदे तो वध के हुसैन कोई नहीं हो सकता। तुसी आखोगे मौलाना सी ते सारी जिंदगी कारोबार करते रहिया असी किवें हुण इस पासे आवांगे? मेरे वीर परेशान नहीं होना, तुसी ना उम्मीद नहीं खोना, अल्लाह दी रहमत तो ना उम्मीद नहीं खोना। अल्लाह अकबर। अल्लाह सारे हाफिज़ जन्नत विच नहीं जाना, बड़े बड़े नेक लोग जन्नत विच जाणगे। तुहानू की करना पवेगा, सानू की करना पवेगा? आज ना तवज्जो करदियां जाना। अरब दा एक वाकया मैं सुनान लगा वा। अरब दे एक आलमे दीन वाकया सुनांदे ते ज़ारो कितार रोई जा रहे ने। और मानते ने कब्रस्तान दे अंदर अरब दे अंदर कब्रस्तान दे अंदर एक मैयत आई। कब्र
قبراں کھودن والے نے اس میت نو دفن کیتا او دے اندروں بڑی خوشبو آئی اس نو قبراں کھودن والے نو اللہ اکبر اللہ بڑا حیران جا ہویا او دے دل اندر سوال سی میں پوچھاں گا کہ دی میت کون ایدا وارث ہے ہن کر کے کچھ دن گزر گئے گل بھی جناب چلی گئی ایک اور میت قبرستان دے اندر آ جاندی ہے انہوں بھی انہیں دفن کیتا اس قبر وچوں بھی بڑیاں خوشبوواں دے ہلے آ رہے نے انہوں پرانی گل بھی یاد آ گئی کہ اج تے میں ضرور پوچھاں گا پہلا کون سی تے دوسرا کون سی وہ چلیا جناب انہاں تے گھراں تک پہنچیا دروازیاں تے دستکاں دتیاں اے فلاں قبرستان دے اندر کندے وارث لیٹے کھوئے نے پتہ لگا دو بیٹے نے تے ایکو ماں دے پتر نے اے دو پتر نے تے ایکو ماں دے پتر نے شالا ماں دے پترا نظرہ نہ لگڑ وہ جدی ماں دا پتر دنیا تو چل جائے ماں دی تے زندگی بڑی بے چین ہو جاندی یا دعا کریا کر اللہ تعالی نہ کسے کو امی ابو کھوئے نہ کسے کو پتران دا دکھ ویکھیا جاندہ ہے اللہ دی قسم دعا کریا کر اللہ اکبر اللہ یا اللہ جنہیں بیٹھے نے اللہ سب دیاں اولادانوں نیک فرما دے آئیے توجہ کرنا جڑی میں تواڈے تک بات پہنچانا چاہنا میں قدر کرنا تواڈے وقت دی تواڈے اوم دی میں قدر کرنا گل سن دے جانا اللہ اکبر اللہ دوویں پتر ایکو ماں دے نے انہیں پوچھیا دس نہ بی بی کی گل دوواں دی قبر بڑی خوشگوار تے خوشبودار قبر نا انہیں گو کی جواب دیتا او چھوٹا پتر جیڑا سی اور رب دے قرآن دا حافظ پتر سی او قرآن پڑھیا کردا سی قرآن دی تلاوت کریا کردا سی او ٹک ٹوک نہیں سی چلایا کردا او جناب ٹک ٹوک تے اپنا ٹائم ضائع نہیں سی کردا یوٹیوب تے اپنا ٹائم ضائع نہیں سی کردا فیس بک تے اپنی جوانی نہیں سی گالدا اللہ دیاں نافرمانیاں تو دور رہیا کردا سی قرآن نال پیار کردا سی تے قرآن دی خدمت کردا سی آج اللہ نے انہوں کی اعزاز دیتا ہے اللہ اکبر اللہ او قرآن دی خدمت کر گیا آج رب دیاں خدمتاں فرما رہے نے آج فرشتیوں دیاں خدمتاں فرما رہے نے جنت دیاں خوشبوواں او دی قبر دے اندر تے انہیں سوال کیتا ماں دوسرا کہندی او بھی میرا پتر وڈا پتر ہے اماں جان ایدہ کوئی عمل اے بھی حافظ سی نہیں اے حافظ نہیں سی پڑھیا نہیں سی وچارا چٹا ان پڑھ سی چٹا ان پڑھ ایدی قبر خوشبو بن گئی بڑی خوشبو آ رہی ہے میں پوچھنا چاہنا کی وجہ بنی ماں نے آکھیا گل سن جے تو پوچھ لیا نکا پتر قرآن دی خدمت کردہ سی وڈا پتر دی خدمت کردہ سی نکا پتر قرآن پڑھدا سی وڈے نے سارے دے اخراجات اٹھائے سن اج اللہ نے دوہاں دی قبر نو روشن فرما دیتا تے جڑے والدین اپنے پترانو دین پڑھاندے نے کیا انہاں دی قبر نو روشن رب نہیں فرمائے گا اللہ ضرور قبر دی اندر جنت دیاں کھڑکیاں فرمان گے آئیے ذرا اللہ اکبر اللہ توجہ کر دیا جانا اور کرنا اسی اپنے پتر نو انجینئر بنانا ہے ڈاکٹر بنانا ہے بناؤ سب کچھ بناؤ لیکن قرآن ضرور پڑھایا جے اللہ دا دین ضرور سکھایا جے اللہ اکبر اللہ ساڑھا پتر چاندہ ہے اسی جناب اسی بھی کامیاب ہوئیے انگریز دی تعلیم نو اسی بھی ٹاپ کریے اسی بھی وڈے انسان بنیے میرے ویر وڈا اوگی کھندائے جڑا قرآن پڑھیا کھووے اللہ دا دین پڑھیا کھووے قیامت والے دن اللہ فرمان گے قرآن دا قاری آ جائے قرآن پڑھ دا جائے جنت دے درجات چڑھ دا جائے سارے ویکھنگے منہ اٹھا اٹھا کر کے ادھر جناب جنت دیاں سیڑھیاں چڑھ دا جائے گا تے دنیا دار کی کہندے نے یہود و نصارا دے پیچھے لگ کر کے انہاں دی تعلیم دے پیچھے لگ کر کے جی یہودیاں عیسائیاں نے کامیابی حاصل کی تھی اسی بھی چاہنے ہاں تے او کی آندے نے تے آج کل دے گلاں کر دے نے نبی صلی اللہ علیہ وسلم تو بغیر ایمان مکمل ہو سکتا نہیں اللہ اکبر اللہ
تے گستاخیاں میرے محبوب دیاں کیتیاں جا رہی ہیں. دعا کرو اللہ میرے مصطفیٰ دے گستاخاں نو تباہ و برباد فرما دے. جتھے بھی کوئی ہے اللہ تعالیٰ دردناک عذاب جو مبتلا کرے جڑا میرے مصطفیٰ دیاں گستاخیاں کر. انہاں گستاخیاں کرنیاں نے. اسی ایتھے نبی صلی اللہ علیہ وسلم دا نام نالین مبارک چ لکھ کے گلیاں چ لٹکانے ہیں. سانو کوئی پوچھنے والا نہیں, سانو کوئی سوال کرنے والا نہیں. جتی دے وچ سونے مصطفیٰ دا نام لکھیا ہے. دسو ہاں کتھوں دا اصول ہے؟ گلیاں چ جھنڈیاں لگیاں نے, جتی نالین بنیا وچ لکھیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. کوئی اپنے باپ دی جتی دے وچ اپنے باپ دا نام لکھدا ہے؟ ایمان نال دسو. کوئی کہندا چن وچ سانو حضور نظر آندے نے, کوئی کہندا سانو ستاریاں چ حضور نظر آندے نے. آؤ ذرا حضور نو لبنا ہوئے تے کی کرنا میرے ویرو. اللہ اکبر اللہ. کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں, میرا پیغام لے جاؤ. او کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں, آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں. سانو کی لوڑے ہمیں آسے پاسے ویکھن دی, میرے مصطفیٰ نو ویکھنا تے پورا قرآن ہی میرے مصطفیٰ دا حسن بیان کر دے. آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں, جبریل امی بولے سدرا کے مکی بولے, تم سانہ ہنسی دیکھا تم سانہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں, تم سانہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں. اللہ نے امت کی بخشش کا کیا وعدہ, روتے ہوئے جب دیکھا روتے ہوئے جب دیکھا محبوب کو غاروں میں. اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا اور کر دیا جانا حضرات دی وقارے, حضرات دی وقار. دنیا دے اندر بندہ اپنی مرضی دی زندگی بسر کر دائے, لیکن آخرت واسطے بھی تے کچھ حاصل کرنا چاہی دائے نا. فرمایا قبر دے اندر بندے دا نیک عمل بھی کم آئے گا, نیکی کم آئے گی, کس نل کیتی ہوئی نیکی کم آئے گی, مسجد دی خدمت کم آئے گی, نیک لوگاں دی خدمت کم آئے گی نا. تے جڑا جناب اللہ دا نا فرمان کھوئے گا قبر دے اندر اللہ تعالیٰ انہوں عذاب اندر مبتلا فرما دیں گے. میرے آقا فرماندے ہیں بے نماز جدوں قبر دے اندر آئے گا نا, آسمان تو ایک ٹاٹ لے آندہ جائے گا, جہنم دی بو والا بریا کھویا ایک ٹاٹ لے آندہ جائے گا, ایدی رونوت ٹاٹ دے اندر لپیٹ لیا جائے گا. پہلے آسمان تے لے جایا جائے گا ایدی رونو. اللہ اکبر اللہ. ایک دی روح آئیے, اے بے نماز بندے دی روح ہے. پہلے آسمان دے فرشتے آسمان دا دروازہ نہیں کھولن گے, آکھیا جائے گا انہوں قبول نہیں کیتا جا رہا, انہوں زمین تے سٹ دیتا جائے, حتیٰ کہ انہوں زمین تے پٹخ دیتا جائے گا, زمین تے سٹ دیتا جائے گا. میرے آقا فرماندے نے وہ بد روح جڑی نا زمین تے ذلیل ہو کر کے رہ جائے گی. ایک نیک روح بھی قبر اندر آئے گی, نمازی روح بھی قبر اندر آئے گی, قرآن دی تلاوت کرنے والی روح بھی قبر اندر آئے گی, اللہ نو یاد کرنے والی روح بھی قبر اندر آئے گی. کام کر رہے تے قرآن پڑھدا پیا ہے, اللہ اکبر اللہ. فصلہ بیج رہے تے قرآن پڑھدا پیا ہے, ماما بہنا گھر اندر آٹا گندیاں نے تے قرآن پڑھتیاں پیاں نے,
بچیاں نو تیار کر دیاں نے تے قرآن پڑھتیاں پئیاں نے اے جدو روح قبر اندر آئے گی آسمان تو آواز آئے گی اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ مطمئنہ مطمئنہ مطمئن ہو جا مطمئن ہو جا مطمئن ہو جا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی اے میرے بندے جنت وچ چلا جا مطمئن ہو جا اے دی روح نو خوشبودار ٹاٹ اندر لپیٹ دیا جائے گا خوشبودار دے جناب کپڑے دے اندر لپیٹ کے پہلے آسمان تے لے جایا جائے گا نمازی بندے دی روح نو پہلے آسمان تو آواز آئے گی کون آئے آکھیا جائے گا نمازی بندہ آئے اللہ دا پیارا آیا ہے آسمان تو آواز آئے گی دروازے کھول دیتے جان ویلکم جی آیا نو مرحبا اہلم و سہلن مرحبا کھول دیتے جان گے پہلے آسمان دا دروازہ دوسرے آسمان دا دروازہ تیسرے آسمان دا دروازہ حتیٰ کہ سارے دروازیاں تو پار کیتا جائے گا اے دی روح نو اللہ دے جناب سدرۃ المنتہا دے قریبے پاک روحاں دے وچ رکھ دیتا جائے گا نبیاں دیاں روحاں دے اندر صدیقین دیاں روحاں دے اندر شہداء دیاں روحاں دے اندر رکھ دیتا جائے گا اج نوجوان نو کیا جاوے نوجوانہ نماز پڑھیا کر مولوی صاحب تسی پڑھو نمازاں تسی کہو اذاناں ساڈے کول ٹائم نہیں کھندا ساڈے کپڑے صاف نہیں کھندے ساڈے ہاتھ پیر صاف نہیں کھندے ہاں ہاں میرے ویرو جواب دینا بڑا آسان ہے لیکن یاد رکھنا ایک وقت آئے گا اور جس سپیکر دیاں اذاناں سانو چنگیاں نہیں لگ دیاں ایسے سپیکر دے وچوں تیرے میرے جنازے دا اعلان بھی ہو جائے گا تینوں مینوں میت بنا لیا جائے گا پھٹے تے پا لیا جائے گا اللہ اکبر اللہ قبرستان اندر لے جایا جائے گا کوئی کہندے نے جناب ویکھی جائے گی جو کھوئے گا قبر دا انکار کر دینے قبر دا انکار کر دینے او سونیاں تو انکار کر لکھ تیرا انکار بند ہے قبر دا لیکن رب دا قرآن تے غلط نہیں کہہ سکدا اللہ فرماندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر فرمایا ہائے افسوس انسان نو دی دولت نے غافل کر دیتا ہے حتیٰ کہ قبرستان چلا جائے گا قبر دیکھ لوے گا کوئی کہندے نے جناب سانو فلانا بچا لوے گا سانو فلان بچا لے گا قبر اندر ایک بات مشہور ہوئی ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بڑے نیک بزرگ سن دعا کرو جتھے لیٹنے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے انہاں دے بارے انہاں دے ہم نواما نے انہاں دے منن والے نے کہ پیر عبدالقادر جیلانی جدو فوت ہوئے قبر اندر گئے تے کسے نو خواب اندر آئی گل کسے مولوی صاحب انہاں دسیا میں آپ دیکھے ہیں قبر دے اندر پیر عبدالقادر جیلانی کو منکر نکیر آئے سوال و جواب کرن تے پیر صاحب فرماندے نے حالہ گل غلط ہے پیر صاحب نیک سانسی انہاں دی عزت احترام کرنے ہاں ہر ولی دا احترام کرنے ہاں ہر ولی دیاں جتیاں ساڑھے سران دے تاج نے لیکن غلط کہانیاں بنانا لیاں کو لو بچنا چاہی دا او جناب پیر صاحب نے آکھیا پہلا تسی میں سوالان دے جواب دیو ہاں انجو ہو سکتا ہے بھائی کہ فرشتیاں نو اسی آکھیے وہ ساڑھے کل سوال کرن مر ربو کا تیسی انہاں کل سوال کر دے رہی ہے اسمو کا مسمو کا تیرا نام کی ہے انج دے سوال میرے ویرے ساریاں گلہ من گڑت نے اور آج کل دی نیو جنریشن نو میرا پیغام ہے کہ اپنے موبائل تے تو آٹے دے کوئی بھی میسج آندہ ہے جی آج دی رات جڑا جاگے گا او دے سارے پچھلے گناہ معاف ہو جان گے تے اگے سینڈ نہ کرے آ کرو جنی دیر تک وہ دی تحقیق نہ کر لو شب برات دی رات جڑی گزری ہے پیچھے وہ بڑے میسج تے بڑے فون آ رہے نے جی دے بارے مسئلہ دسو کی ہے شب برات کنوں کیا جاندہ ہے تے میرے ویرو تے میرے پراؤ تے خواتین اسلام شب برات دا اسلام دے اندر تصور بھی کوئی نہیں اے رات کتھوں آئی ہے کنے منائی ہے
نبی صلی اللہ علیہ وسلم دی 63 سال زندگی ہے، 40 سال زندگی نبوت تو بغیر 23 سال نبوت والی تے 23 سال نبوت دی زندگی دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دے 23 واری اے شعبان دا مہینہ آیا تے اے 15ویں رات بھی آئیے تے آپ نے نہ خود اس رات دے بارے کوئی عمل دسیا تے نہ صحابہ کرام نے کیتا او جی اس رات نو 100 نفل پڑھنے نے، اس رات دی عبادت تے صبح دا روزہ تے اونا رات نو عبادت کی تھی او جاگے نے جنہ اس دن دی کوئی ایک نماز بھی فرضی نہیں سی پڑھی۔ فرض ضروری نے کہ اے ضروری تے پھر میں عبادت دی گل بھی تو انہوں حدیثی میرے آقا فرماندے نے جنہیں عشاء دی نماز جماعت نال پڑھی ساری رات عبادت کرم دا ثواب لینا چاہندے ہو، بولو نا لینا چاہندے ہو نا انشاءاللہ، جنہیں عشاء دی نماز جماعت نال پڑھی سو گیا وضو کر کے پھر سویرے فجر دی نماز جماعت نال پڑھ لئی میرے آقا فرماندے نے وہ دی ساری رات ہی اللہ نے عبادت دی فرما دیتی تے سانو کی لوڑ ہے جھوٹیاں کہانیاں تے عمل کرن دی، سانو تے ایڈا سوکھا حل ملن دیا ساری رات دی عبادت دا جاگم دا وچ ذکر بھی نہیں۔ فرمایا نماز عشاء دی پڑھ کے تو سو جا، جاگنا نہیں، سو جا سویرے فجر ٹائم اٹھ کے نماز پڑھ لی ساری رات ہی عبادت دا ثواب تینوں میں دے دیاں تے اسی یہ تے کھاپنے ساری رات جدا جواز ہی کوئی نہیں۔ آئیے ذرا اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جامع توجہ کرتے ہیں جانا حضرات ذی وقار غور کرنا، قبر برحق ہے، موت برحق ہے، ثم اماتہ فاقبرا، فرمایا موت تو بعد قبر ضرور ملے گی، اے 6 فٹ دی جڑی جگہ ہے نا ہر بندے نو مل جائے گی نا، قبر دے وچ سرخرو ہونے واسطے اور کی عمل کرنا پوے گا۔ میرے آقا فرماندے نے چنگا اخلاق بھی بندے نو بچائے گا قبر دے وچوں، اللہ دے سامنے او بندہ بڑا پیارا کھوئے گا جدی زبان مٹھی کھوئے گی، جدے محلے داروں دے تو تنگ نہیں کھون گے، جدے زبان تو کوئی تنگ نہیں کھوئے گا، او دے گھر والے تنگ نہیں کھون گے، اپنی بیوی نو بلائے گا تے سونے لفظاں دے نال بلائے گا، اپنی ماں نو پکارے گا تے سونی مٹھی آواز نال پکارے گا، اپنے باپ نو بلائے گا تے عزت نال بلائے گا، چاچے نو بلائے گا تے عزت نال، محلے دے اندر اپنی زبان اندر مٹھاس پیدا کر لے گا۔ میرے آقا تشریف فرما دلیل سن لو، دلیل سن لو، مرکز عثمان دے اندر آنے والو دلیل سن لو، میرے آقا تشریف فرمانے انج کر کے صحابہ کرام بھی تشریف فرمانے ایک جنازہ گزریا، صحابہ کرام عرضہ کیتیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جڑا بندہ گزریا وے نا اے بندہ بڑا چنگا بندہ سی، بڑے مٹھے اخلاق والا، او ویر جی مٹھا اخلاق بندے نو بڑا پہچان کرواندا ہے۔ آئیے توجہ کرنا، میرے آقا فرماندے نے واجبات تھوڑی کو دیر گزری ایک اور جنازہ گزریا، صحابہ نے دے بارے بھی گواہی دیتی، اللہ دے نبی جی اے بندہ جڑا ہے نا اے بڑا برا بندہ ہے، اے لوگاں دے پیسے مار لیندا سی، اے لوگاں دیاں زمیناں تے قبضے کر لیندا سی، اے غریباں دا مال ہڑپ کر کے کھا جاندا سی، اینو اپنے پیٹ دی پئی کھندی سی، کوئی غریب مر دے تے مر جاوے نو کوئی فکر فاقہ نہیں سی کھندا۔ اے دی مسجد گزری تے میرے آقا نے پھر فرمایا واجبات دومی جنازے جدو گزر گئے نے نا، صحابہ نے سوال کیتا تعجب دے نال، اللہ دے نبی جی اے تے دسو نہ ذرا اے واجبات پہلا بھی آکھیا ہے جڑا چنگا بندہ ہے، واجبات باب اندر بھی آکھیا ہے، دا کی مطلب ہے؟ میرے آقا فرماندے نے پہلا جڑا گزریا ہے تسی او دے بارے گواہی دے دیتی ہے، کائنات دے رب نے او دے تے جنت نو واجب کر دیتا ہے، دوسرا جڑا گزریا او دے بارے بری گواہی دیتی ہے، اللہ تعالیٰ نے او دے تے جہنم نو واجب کر دیتا ہے۔ ہائے ہائے کائنات دے لوگوں
بندے دیاں گواہیاں بھی بڑی مانے رکھ دیاں نے فرمایا 40 توحید والے بندے 40 بندے اگر تیری مسجد دی گواہی دے دینا اللہ تعالیٰ تینوں معاف کر چھڈن گے صرف 40 توحید والے اس واسطے گواہی انہیں دینی ہے جنہوں چنگے لفظاں نال کدی بلایا کھوئے گا جدے نال لڑائی کیتی کھوئے گی وہ کدی تیری میری گواہی نہیں دے گا وہ تیرے میرے جنازے نال کدی نہیں جائے گا وہ سکیاں ماما بھی جنازیاں تو انکار کر دیندیاں نے سکے باپ بھی جنازے پڑھن تو انکار کر دیندے نے جدو اولاداں نافرمان ہو کر کے کروں ٹر جاندیاں نے سکے ویر بھی جنازیاں تو انکار کر دیندے نے جدو انہاں نال چنگا اخلاق نہیں ورتیا جاندا او ویر جی ہر ایک نو چنگے لفظاں نال بلانا چاہیدا ہے میرے آقا دے بڑے پیارے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ حدیث مبارکہ ترمذی شریف دی روایت نوٹ کر دے جانا بڑے ماجہ سنن نسائی دی اندر بھی میرے آقا علیہ السلام دے صحابی فوت ہو جاندے نے انہاں نو قبر دے اندر دفنایا جاندا ہے قبر دے اندر اللہ اکبر اللہ میرے آقا نے آپ غسل فرمایا انہاں دا آپ جنازہ پڑھایا انہاں دا آپ دعا ماں کیتی حضرت سعد بن معاذ لئی جدو دفن کیتا دفن بھی آپ کیتا کفن بھی آپ پہنایا میرے محبوب نے دفن کر کے میرے پیغمبر ہٹے نے نا قبر تے مٹی پا دیتی گئی ہے میرے آقا نے آسمانہ تے ہاتھ اٹھا لینے میرے آقا فرماندے نے کائنات دے ربا تیرا مہمان سعد تیرے کولم دا پیے اللہ سونے قدرہ کری اللہ عزتہ دئی اللہ دنیا آخرت دیاں کامیابیاں دمی اور نالی میرے آقا فرماندے نے اگر قبر نے معاف کرنا کھمدا تے سعد نو معاف کر دین دی قبر نے سعد رضی اللہ تعالیٰ عنہ نو انج دبایا جویں پسلیاں پسندر مل دیاں نے میرے آقا فرماندے نے کائنات دے لوگو اگر قبر نے معاف کرنا خمدہ اگر کٹم تو کسے بچنا خمدہ تے سعد بچ جاندہ جدہ کفن بھی میں پنایا جنازہ بھی میں پڑھایا اللہ اکبر اللہ قبر مروڑے جیویں کولو مروڑ دا قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں ہاں گنے دیاں ہڈیاں جیویں ویل نہ جے توڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویل نہ جے توڑ دا فرمایا کائنات دے لوگو قبر دی عذاب تو بچنے قبر دی وحشت تو بچنا ہے نیک عمل دنیا تے چھڑنے پہن گے اللہ اکبر اللہ مولانا عبدالحلیم رحمت اللہ علیہ گل سنام دینے توجہ کرنا ایک بزرگ بندہ شام دا وقت ہے ساڑھے کول آ جاندہ ہے آ کر کے کہندہ منو وضو دا طریقہ سکھاؤ منو نماز دا طریقہ سکھاؤ کہندہ کنی عمر ہے تیری کہندہ 60 سال تو گزر چکیاں ماں مولانا فرمان دینے آج تک وضو دا طریقہ نہیں سکھیا نہ منو پتہ ہی نہیں وضو کی کھمدہ نماز کی کھمدی ہے سکھاؤ نا ہنج کر کے انہوں وضو سکھانا شروع کیتا نماز سکھانی شروع کیتی صاحب والدے قریب دبا کیا ہے نال پوچھی جا رہے نے نا آج تیرے دل اندر کیویں نماز دا خیال آ گئے آج تیرے دل اندر کیویں وضو دا خیال آ گئے کہندا میں غور کرنا قبراں کھودن والا میں قبر کھود رہا اللہ اکبر اللہ قبر کھود دیے ایک اور آرڈر آ گیا وہ بھی قبر کھودی میں قبر دی ایک مٹی تے جا کر کے لیٹ جانا وا اور مینوں آگی اگ نظر آندی ہے میری طبیعت بڑی خراب ہو گئی مینوں ڈر جا لگ گیا میں اٹھیا تے اپنی اکھاں نوں مل کر کے میں سوچیا خواباں بندیاں نوں آئی جاندیاں نے میں اٹھ کر کے دوسری قبر دی ٹھیری تے جا کر کے لیٹ جانا وا میں دیکھنا وا اس ٹھیری تے بڑی پیاری نیند آندی ہے بڑی پیاری تے میں جدوں میتاں آئیاں نا میں انتظار کیتا میتاں آئیاں ایڈی گہری نیند آئی دوسری ٹھیری تے مینوں میتاں والے اٹھایا پھر میں دفن کیتا دفن کر کے میں ہٹیا پھر انہوں نے پوچھا ایک ایک نو اے کونے پہلا بندہ جڑا جدی قبر تو جناب نو ڈر لگیا ہے اے بندہ بڑا امیر بندے
بڑی دولت والا، بڑے پیسے والا، لیکن بے نمازی مر گئے، بے نمازی دنیا تو چلا گئے۔ تے دوسری قبر والا وہ پوچھیا تے اے ماڑا غریب کردہ بندہ لیکن پکا نمازی، میں جدو اے سارا معاملہ ویکھیا زندگی ویچ ایک نماز نہیں پڑھی، میرا دل کیتا ہے آج تو بعد میں کوئی نماز چھڑاں گئی کوئی نہیں۔ قبر دے ویچ سرخرو ہون واسطے کچھ نہ کچھ کرنا پوے گا، گھر دے ویچ ہانڈی پکان واسطے، کھانا بنان واسطے محنت کر کے لے ہونے ہاں، گھر دے ویچ راشن لے کے آنے ہاں، کمائی کر کے پھر روٹی لاب دیئے تے جنت فری اندر مل جائے، سبحان اللہ، کچھ کرنا بھی نہ پوے، ہاں جی فری چی آواز ہونی آجو جی آجو، تسی بھی آجو، تسی بھی آجو، بڑا سوکھا کام میں۔ فرمایا جہنم تے جنت دے درمیان چے ایک پل لگے گا جنہوں پل سرات کیا جاندہ ہے تے او وال تو بریک ہوئے گا تے تلوار دی تار تو بھی تیز ہوئے گا تے ایمان والے اکھاں چمکم تو پہلا جنت دے اندر تے باقی سارے جسمہ دے ٹکڑے ہو کے آگ اندر چلے جانگے، پل تو ننگنا پوے گا، لیکن میں گناہگار دعا کرنا اللہ مرکز اسمام دے اندر جتنے مرد و خواتین آئے بیٹھنے لب بغیر حساب دے سارو جنت دا داخل آتا فرما، کیونکہ اسی حساب دین جو گے نہیں، اسی اینی حیثیت ہی نہیں کہ اسی حساب تے کتاب دے سکیے۔ حضرات دی وقار دنیا دے اندر انسان اپنی مرضی نال جی سکتا ہے، کھا سکتا ہے، پہن سکتا ہے، لیکن قبر دے اندر وہی کام آئے گا جڑا بوٹا لایا ہوئے گا، وہی قبر اندر کام آئے گا۔ پچھلے دنوں دے اندر ساڑھے بڑے محترم جناب تنویر اختر سبحانی صاحب انہاں دے والد محترم دنیا تو رخصت ہو گئی، دعا کرو اللہ انہاں نو جنت الفردوس دا داخلہ عطا فرمائے۔ اور شاکر صاحب مولانا محمد سلیمان شاکر صاحب استاد محترم عمرے تے گئے نے، اسے دوران ہی ایک اور فوت کی دا اعلان ہو گیا، محترم عمران مہر صاحب انہاں دے بھی والد محترم دنیا تو رخصت ہو گئے، میں گناہگار نے انہاں دا جنازہ پڑھایا، تو اڈے اگے بھی چلو دعا کرنے ہاں اللہ تعالیٰ انہاں دی قبر نو بھی نور نال منور فرمائے۔ اور جنہ دے والدین دنیا تو چلے گئے نے سانو چاہیے دے بھائی اسی انہاں واسطے صدقہ جاریہ بنیے، سانو چاہیے دے جنہ سانو پالیا کھوایا پیایا کپڑے سونے لے کے دیتے سونیاں گڈیاں لے کے دیتیاں، آج جو دنیا تو ٹر گئے نے تے آج انہاں دا نام لینا لئی کوئی نہیں، ساڑھا حق بھی تے کوئی بند ہے نا، انہاں ساڑھا خیال رکھیا تے آج ساڑھا حق بند ہے کہ اسی اپنے ماں پیو واسطے رج رج دعاواں کریے، نمازاں دا اہتمام کریے، قرآن دیاں تلاوتاں رج رج کے کریے، ساڑھا بھی حق بند ہے۔ اللہ تعالیٰ دے کولو دعائے اللہ منو اور توانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔